जी कोल वैसे अल्लाह ताला एक दूजे का मुआशरे च लोगन मोहताज रखे। कोई कह गल कहता मोहताज है, कोई कह गल कहता मोहताज। अल्लाह ताला ने कुरान शरीफ विच दो जाएं दे उत्ते जिक्र फरमाया कुर्बानी का वाज़े तौर के उत्ते, बाकी मकामात दे उत्ते करेंदे हैं तो अगला बंदा उसकी कीमत बहुत घट लेंदे, मतलब इसकी ये कीमत नहीं। उस
وہ یہ ڈاہ دہاڑے ہیں جڑے چلتے پے. حضرت موسیٰ علیہ السلام کا چلا انہاں 10 دیاں دے وچ آ کے ختم تھی جی. اتنا فضیلت والے عشرہ ہے. اور تیسری فضیلت یہ کہ اس عشرہ ذو الحج دے وچ انہاں 10 دنوں دے وچ حج پڑھی دیے. پورے سال دے وچ حج کوئی نہیں، لیکن انہاں دے وچ حج انہاں ایام دے وچ شروع تھی دی. چوتھی فضیلت یہ ہے کہ پورے سال دے وچ قربانی کوئی نہیں، اسے عشرے دے وچ قربانی دی ابتدا تھی. پنجویں فضیلت یہ کہ جڑی اساں تکبیر
جنت تک نہ پہنچ سنگے اینی پریشان کھڑو تو ہوئے تے بکری آ کے تو اس نے آ کے میرے اتنے چڑھ میں تینوں جنت وچ پہنچائیں دیاں مدد نہیں تو ہور کے وے فائدہ نہیں تو ہور کے وے اگر قربانی دا جانور مدد کر سکتے گولڈے دا مہر علی بھی اچھی آواز نال سبحان اللہ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم بھی مدد فرما سکتے ہیں جڑا مصطفیٰ تک پہنچ گیا وہ بندہ دا خدا تک پہنچ گیا اس واسطے اہل دل آقا خدا دے ناتے یہ پھکنا چاہدے تبیچ جھندڑی نبی دے ناتے خدا دے ناتے یہ پھکنا چاہدے تبیچ جھندڑی نبی دے ناتے نبی دے باجوں خدا نہیں ملدا یقین رکھنیں یہ اس قرآن تے سبحان اللہ دیکھ سارے مسئلے سن کے دیں دو چار ذوق دیاں گلنا بھی سن گلوں کچھ آواز نال سبحان اللہ نبی دے باجوں خدا نہیں ملدا نبی دے باجوں خدا نہیں ملدا یقین رکھنیں یہ اس قرآن دے خدا ہے خالق نبی ہے مالک خدا ہے رازق نبی ہے قاسم خدا دی خلقت نبی دی رعیت نبی دی شاہی ہے دو جہاں دے اس جہان دے ہوتے بھی اللہ دے نبی دی بادشاہی ہے تے آمن والے جہان دے اندر بھی محمد رسول اللہ دی بادشاہی ہے اس واسطے اے بھی اس آقا مختار میں بنداں آقا نو تے آنکھ نکلی نو دس کہیں جوڑے تے بو جہل دے ہاتھ وچ پتھرانو کلمہ پڑھوا دس کہیں چھوڑے تے نہیں لائے کے مغرب ہو گئی ہے دیگر دی چھاتے کہیں موڑے رکھ ہاتھ قرآن تے دس مینو اے چاں آسمان دکھیں توڑے نبی دے باجوں خدا نہیں ملدا یقین رکھنیں جے اس قرآن تے اے کلمے پتھر بھی پڑھ دے ویکھے تے الٹے سورج بھی چڑھ دے ویکھے اے کلمے پتھر بھی پڑھ دے ویکھے تے الٹے سورج بھی چڑھ دے ویکھے اجے بھی آکھے تو اپنے ورگا ہے فسانو تیرے ایمان تے بس ثابت یہ تھی گیا کہ حضور صلی اللہ علیہ وسلم بھی اپنے وحدہ لا شریک دے دتی ہوئی داد دے نال اذن دے نال اجازت دے نال اپنی امت دی مدد فرما سکتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑی یہ قربانی ہے سنت ابیکم ابراہیم حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل علیہ السلام انہوں نے قربان کیتا کہ انہوں دی وجہ تو ابراہیم دی شان بڑھ گئی پہلے ہی زیادہ آئی تو معلوم تھی یا بھئی اولاد دی وجہ تو بعض اوقات شان بڑھ بھی ویندی ہے تے اولاد دی وجہ تو بعض اوقات شان بڑھ بھی ویندی ہے بعض اوقات اولاد دی وجہ تو شان گھٹ بھی ویندی ہے اولاد دی وجہ تو شان گھٹ دی بھی ہے تے بدھ دی بھی ہے قرآن شریف دے وچ کوئی میرا مسئلہ نہیں حضرت خضر علیہ السلام تے حضرت موسیٰ علیہ السلام اکٹھے بہندے پین تے حضرت خضر علیہ السلام کے کیتے ایک بچے نو قتل کیتے چا حضرت خضر علیہ السلام بچے نو قتل کیتے تے حضرت موسیٰ علیہ السلام پوچھے اے خضر علیہ السلام اس بچے نو اس چھوٹے معصوم بچے نو تسا قتل کیوں کیتے تے حضرت خضر علیہ السلام کے جواب دیتا ہی کہ اے موسیٰ علیہ السلام تو اللہ دا نبی ہے یقیناً جان دو سے اس بچے دی سرشت اس بچے دی فطرت اس بچے دی بنیاد اس بچے دے خمیر اس بچے دے ضمیر اس بچے دے باطن کفر چھپے جلے وڈا تھی سی تا اپنے والدین نو بھی کافر بنا چھڑے سی اس واسطے میں اس نو قتل کی دے جا یہ تو چلو
جو کچھ ہے پیا لیکن اس دے والدین کفر تو بچ ونجن، کفر تو محفوظ تھی ونجن۔ ہن والدین نو کون کافر بنے سی؟ حضرت خضر علیہ السلام کے فرمایا ہے بچہ تو معلوم دیا بھئی یہ قرآن دا فیصلہ ہے۔ اولاد دی وجہ تو والدین مشکل دے وچ بھی مبتلا تھی ویندے، مصیبت دے وچ بھی پھس ویندے، ازمائش دے وچ بھی آ ویندے، امتحان دے وچ بھی آ ویندے۔ اولاداں دی وجہ تو تے اولاداں دی وجہ تو شان ود بھی ویندی ہے، مرتبہ ود بھی ویندے، فضیلت اللہ دے طرفوں بڑھ بھی ویندی ہے۔ ابراہیم علیہ السلام باپ آئی، اسماعیل علیہ السلام بیٹا آئی، اس اسماعیل علیہ السلام نے سر نیاز خم کر دیتے، گردن چھکا دیتی ہے۔ ابراہیم علیہ السلام نے قربانی دی خاطر، قربان کرن دی خاطر چھری چلانا شروع کر دیتی ہے۔ ابراہیم علیہ السلام دی شان بڑھ گئی ہے، کہہ دی وجہ تو اسماعیل علیہ السلام دی وجہ تو بہرحال اس قربانی دی وجہ تو حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دی شان دے وچ بھی اضافہ تھی ویندے، امت دی فضیلت دے وچ بھی اضافہ تھی ویسی، امت دے مرتبے دے وچ بھی اضافہ تھی ویسی۔ پہلے زمانے دے اندر قربانیاں ہن، قربانی کر کے تے پہاڑ تے ساٹاں دیا بھا آندی آئی تے چاہ کھڑے دی آئی تے جیڑا بندہ قربانی دا گوشت آپ کھاوے ہا چا اس دی قربانی رد لگی ویندی آئی۔ کتنی شان ہے محمد مصطفیٰ دی، کتنی رحمت اللہ دے نبی دی۔ قربانیاں آپ کرو، کھاؤ بھی آپ تے ثواب بھی آپ پاؤ۔ وہ قربانیاں کریں دے ہم کھا نہ سکدے، جڑا کھاوے آ چا اس دی قربانی مردود تھی ویندی آئی، قربانی رد تھی ویندی آئی۔ ہن کے فرمایا ترائے حصے کرو گوشت دے، ایک حصہ اپنے واسطے، ایک حصہ رشتہ داراں واسطے، ایک حصہ غرباء واسطے۔ تے اگر کوئی بندہ یہ ترائے حصے نہیں کرے دا، سارا گوشت آپ کھاندا چا وقت بھی گناہ تے جرم چ مبتلا کوئی نہیں، درجے تے فضیلت چ کمی آسی۔ سارے دا سارا گوشت آپ بھی استعمال کر سکتے ہیں، سارے دا سارا گوشت آپ بھی کھا سکتے ہیں، غریباں تک پہنچاونا یہ بھی سنت ہے، لیکن سارے دا سارا آپ استعمال کرنا اس دی بھی شریعت اجازت دیتی ہے، لیکن وہ ایک بوٹی نہ کھا سکتے، اساں پوری جھوٹی کھا سکتے ہیں۔ وہ ایک بوٹی نہ کھا سکتے، اساں پوری جھوٹی کھا سکتے ہیں۔ تو وقت بھی کیا جی فضیلت سارے کول ہے، مرتبہ سارے کول ہے، اکے تھوڑا کیا جی کمال نہیں ہے، محمد مصطفیٰ کا کمال ہے۔ اگر ایو دھاگا لگا پیا ہوئے اساں تے پیر رکھ کے لگے ویندے ہیں، اگر ایو دھاگا تسبیح دے مڑکاں دے وچ ہوئے تو وقت اساں چھانڈ کے اتنا ہی رکھتے ہیں، جیب وچ پائی ودے ہیں، چومدے ہی ہیں۔ کیوں؟ اس واسطے کہ پہلے دھاگا لگا آئی، ہن اس نوں مڑکے تے تسبیح دے دانا دے نال نسبت تھی گئی ہے۔ بس جڑے نیک لوگاں تو دور ہیں نسبت انہاں نوں حاصل کوئی نہیں، یا نسبت تے منکر ہیں، ایویں سمجھیں کہ وہ پیراں دے تلے آمن دے داد ہیں۔ تے جنہاں نوں نیک لوگاں دے نال نسبت ہے، تعلق ہے، رابطہ ہے، واسطہ ہے، انہیں سمجھیں کہ اللہ دے فرشتے انہاں دے استقبال واسطے موجود ہوتے۔ تو فرمایا گیا کہ جب آدمی کہے کیا جی قربانی بظاہر تھوڑی جی مشکل ہوں ہے، بعض اوقات ان بھی بندے کیا جی مسئلہ کچھ دن کے ساتھ قرض گھن کے قربانی کر سکتے ہیں۔ اگر قرض لہامن دی امید ہوئے تو وقت بندہ قرض گھن کے بھی قربانی کر سکتے۔ اگر ہر بچہ الگ الگ ہے تو ہر بچہ صاحب استطاعت ہے تو اس دوتے الگ الگ قربانی ہے۔ اگر بچے ماں پیو دے محتاط ہیں تو وقت ایک قربانی تھی ویسی سارا دے طرف ادائیگی تھی ویسی۔ اللہ تعالیٰ جملہ نو اپنی بارگاہ دے وچ منظور مقبول اور معجور فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا رب العالمین جڑے بے عمل نے چنگے کم کرنے کی توفیق عطا فرما، جو بے روزگار نے روزگار صحیح سالم عطا فرما، رزق حلال دی فراوانی اور وسعت عطا فرما۔ جڑے اساں مسائل قربانی دے کافی سارے